السلام علیکم سجنو تے بیلیو۔ اج دی ایہہ کھلی جیہی گپ شپ، کھلی ڈلی جیہی میں گل کرن لگا۔ تے پسند آئے تے ضرور اپنی رائے دے نال آگاہ کریا جے۔ کہ میں اکثر جدوں ویڈیو بنا رہیا ہوندا، تھلے کمنٹس آ رہے ہوندے نیں، کئی یار دوست جیہڑے دیکھ رہے ہوندے نیں، اوہ وی کہندے نیں، "شاہ جی، جگہ چینج کر لیا کرو، ہر وقت تسی اکو صوفے تے بیٹھے رہندے جے، پچھوں بیک گراؤنڈ we اکو آ رہیا ہوندا اے۔" میرا مننا اے، ایہہ اج دی جیہڑی میں تھوڑی لوکیشن چینج کیتی اے، ایہہ سمجھو کہ ہن دوستاں the request اے۔ میں کہیا چلو میں اک ادھی تہاڈی گل من کے میں کر لینا، لیکن میں صرف صوفے توں اک قدم یا دو قدم دا فاصلہ اے۔ ایہہ میں تہانوں دکھانا، ایہہ میرا صوفہ پیا اے، جتھے بہہ کے ساری ویڈیوز اج تک دیاں بنیاں نیں۔ تے ایہہ اوہدے نال ای ایہہ جھولا اے، جیہڑا کہ کدی کدی کسے ٹائم تے جھولا جھولن واسطے دو گھڑی بہہ جائیدا۔ اصل چیز ایہہ اے کہ لوک جدوں تہانوں دیکھ رہے ہوندے نیں، تہانوں سن رہے ہوندے نیں، اوہ تہاڈے کانٹینٹ نوں، تہاڈے لہجے نوں، تہاڈیاں گلاں نوں، جیہڑی چیز تسی انفارمیشن اوہناں تک پہنچا رہے ہو، جیہڑی گل کر رہے ہو، اس گل نوں دیکھ رہے ہوندے نیں۔ تے اوہ تہانوں دیکھ رہے ہوندے نیں، تہاڈی پرسنالٹی کیسی اے، تسی جیہڑی گل کر رہے ہو، تہاڈیاں اکھاں، تہاڈے ہونٹھ، تہاڈے ہتھ، تہاڈا چہرہ اوہدا ساتھ دے رہیا کہ نہیں دے رہیا۔ اگر تہاڈا تعلق کسے بندے نال مضبوط اے تے تسی کاٹن دا سوٹ پا کے یا ٹو پیس سوٹ پا کے یا کسے لگژری گڈی تے، V8 تے، یا تسی اپنا کسے ریوو ڈالے تے بیٹھ کے یا تسی کسے ہائی لیکس تے بیٹھ کے یا کسے ہور پریمیم برانڈ دی گڈی تے بیٹھ کے جاندے ہو تے اتردے ہو، تے کی گل اے، اوہ کوئی چوکھی عزت کرے گا تہاڈی؟ اوہ کوئی تہاڈی گل چوکھے اپنا وڈے وڈے کن لا کے سنے گا، کوئی سپیکر لا لے گا، کوئی سینسر لا لے گا، تہانوں بہت زیادہ پروٹوکول دے گا؟ تے جے تسی اک موٹر سائیکل تے جا کے اوتھے اوہدے ڈیرے تے پہنچ جاؤ یا اوہدے کول پہنچ جاؤ، تے کی گل اوہ فیر تہاڈی گھٹ عزت کرے گا؟ جے تے اس طرح دا واقعہ ہے کہ تہاڈی گڈی دی وجہ نال تہاڈی اپنا قدر دے وچ اضافہ ہوئے گا تے موٹر سائیکل دی وجہ نال قدر گھٹے گی، تے ایسی جگہ تے فیر تہاڈا تعلق نہیں ہے۔ اوتھے تہانوں تہاڈی ضرورت دے حساب دے نال ڈیل کیتا جاندا ہے۔ جتھے تہاڈا تعلق ہوندا ہے، اوتھے تہاڈا لباس، تہاڈے کپڑے، تہاڈی جتی، تہاڈی گھڑی، تہاڈی پوشاک، ایہہ کوئی چیز میٹر نہیں کردی۔ تسی کیہڑے چھوٹے گھر چ رہندے جے، وڈے چ رہندے جے، تہاڈا اپنا گھر ہے، تہاڈا کرائے دا گھر ہے، تسی کپڑے کس طرح دے پائے نیں، پینٹ شرٹ پائی ہے، شلوار قمیض، ایہہ گلاں نہیں میٹر کردیاں۔ میں اکثر دیکھ رہیا ہوندا، کجھ دوست نیں جیہڑے پنجابی دے ولاگ کردے نیں، جنہاں دے وچ میں ذکر کراں گا، اوہ جیہڑے اپنا سمندری دے قریب اوہ ہے نیں بھائی صاحب، جیہڑے اوہ بڑے مشہور ہوئے نیں ریسنٹلی، اوہ مجھاں تے کٹیاں والی گل توں، نام میرا ذہن چ نہیں آ رہیا۔ اوہ وچارا میرا بھرا جیہڑا نا، اوہدی شروعات اک ڈیرے توں ہی ہو رہی ہے۔ اوہ ڈیرے چ ہی بیٹھا، منجی تے بیٹھا، اوہ منجی توں ہلدا ہی نہیں پیا۔ جے اوہ اگے پچھے وی کتے جا رہیا تے اوہ سبزہ ضرور دکھا رہیا، پچھے کھالا، بنا، فصل، کٹے، اوہ ڈیرا ضرور دکھا رہیا۔ یار، اپنے آپ نوں باؤنڈ نہ کرو، اپنے آپ نوں قید نہ کرو اک جگہ تے، اک ماحول دے وچ کہ جی ایہہ میرا بیک گراؤنڈ ہے تے میں ایتھے ہی رہنا ہے، میں ایہہ چیز دکھانی ہی دکھانی ہے کہ میرا پنڈ دا ماحول ہے تے میں پنڈ دکھانا ہی دکھانا ہے، یا میں سبزہ دکھانا ہی۔ یار، تسی کتے وی بہہ جاؤ، کتے وی بیٹھ کے تسی اپنی گل کر سکدے ہو، لوکاں نے تہاڈی گل سننی ہے۔ جدوں لوک تہاڈے نال اٹیچ ہو جاندے نیں، جدوں لوک تہاڈی گل سنن لگ پیندے نیں، اوہناں نوں فیر تہاڈی گل دے وچ انٹرسٹ ہوندا ہے۔ پچھے بیک گراؤنڈ تے کی ماحول ہے، پہاڑ ہے، دریا ہے، نہر ہے، کوئی چیز ہے، سڑک ہے، بس ہے، کار ہے، کچھ وی ہے، کوئی فرق نہیں پیندا ایہدے نال۔ اسے طرح اوہ پنجابی دے ساڈے اک ہور بھائی نیں، اوہ اپنا نتھ صاحب نیں، میں اوہ نام، معذرت کہ میں نام اوہناں دا بھل گیا، نعیم نتھ، تے سیالکوٹ والی سائیڈ دے نیں۔ بڑا اچھا ماشاءاللہ پنجابی چ بولدے نیں تے بڑا اچھا کانٹینٹ ہوندا ہے، بڑی اچھی تے مفصل گل ہوندی ہے اوہناں دی، پنجابی وی بڑی روانی نال بولدے نیں۔ کدی نہیں اس بندے نے اس چیز نوں کنسیڈر کیتا کہ اوہدا بیک گراؤنڈ اک ہونا چاہیدا۔ کدی اوہ گڈی چ بہہ کے بنا رہے ہوندے نیں، کدی اوہ باہر بہہ کے بنا رہے ہوندے نیں۔ تے اس لئی تسی ایہہ اپنے آپ نوں اک جگہ تے قید کرنا جیہڑا نا، ایہہ چھڈ دیو۔ انسانی فطرت ہے کہ انسان اکو جیہی چیز دیکھ دیکھ کے، دیکھ دیکھ کے، دیکھ دیکھ کے اکتا جاندا ہے۔ تھوڑی چینج ہونی چاہیدی ہے۔ مینوں وی اس گل دی تھوڑی اوہ سمجھ آئی، میں وی گل ایہہ میری عقل نے تسلیم کیتی کہ ہاں، کافی ویڈیوز ہو گئیاں نیں، 200-300 دے قریب، کہ جیہڑی میں اکو جگہ تے بیٹھ کے بنا رہیا تے لوک جیہڑے نیں اوہ اک جاندے نیں دیکھ دیکھ کے۔ اوہ یعنی کہ تسی ایہہ فیر سمجھن لگ پیندے ہو کہ لوک کہندے نیں کہ یار، اک ہی جگہ تے بیٹھ کے دکھا رہے آ، باقی اپنا ایہدی یا تاں گل دے وچ جان نہیں ہے، ٹھیک ہے، یا کوئی شاید ایہنے اکو جگہ تے بہہ کے کپڑے چینج کر کر کے ویڈیو اینیاں بنا چھڈیاں نیں۔ تے اس لئی کوشش کریا کرو کہ جو وی گل تسی کہنی ہے، اوہ جتھے مرضی کہو بہہ کے، لوکاں نے صرف تہاڈی گل سننی ہے۔ لیکن کدی کدی لوکاں نوں ماحول ایسا دیا کرو کہ لوکاں دیاں اکھاں وی تہاڈے نال نال کسے ہور منظر دی سیر کر سکن۔ تے گل کرنا جیہڑا ہے، اوہدے وچ جیہڑے موضوع دا چناؤ کردے جے، میری فیر گل ہن اوسے بھائی ول آ جانی ہے جیہڑے سمندری والی سائیڈ دے نیں۔ تے اوہ کاکا ویر ہے، بھائی ہے ساڈا چھوٹا، تے بہت اچھا ماشاءاللہ اوہدا کنٹینٹ ہے، لیکن اوہنے وچ جیہڑے لطیفے شروع کیتے نیں نا، اوہ دیکھو لطیفے مک جانے جے اک دن۔ تے لطیفے جیہڑے نیں اوہناں نوں شروع کر کے اوہناں نے اپنے کنٹینٹ نوں تھوڑا جیہا ویک کر لیا۔ فالوشپ نو ڈاؤٹ اوہناں دی بڑھدی جا رہی ہے، لیکن اوہدے وچ فیر لوک جیہڑے ایڈ ہوندے نیں نا، اوہ صرف تہاڈے اوہ جیہڑا کنٹینٹ ہوندا تے وچ صرف لطیفے شغل میلے واسطے آندے نیں۔ اوہ کم دی گل سکھن والے، سیریس کنٹینٹ والے یا مت والے لوک یا جیہڑے پرماننٹ فالوور ہوندے نیں، جیہڑے نہ تہانوں اپنا لیو کردے نیں، جیہڑے نہ تہانوں اوہ جناب اپنا ان فالو کردے نیں، اوہ لوک جیہڑے نیں اوہ فیر گھٹ شامل ہوندے نیں۔ تے کوشش کرو بھا جی کہ اپنی جیہڑی ہے، کنٹینٹ جیہڑا ہے، اوہنوں سیریس ٹاپک تے، میچورٹی والی سائیڈ تے، بہتری والی سائیڈ تے، تسی زمینداراں دی جیہڑے مسئلے مسائل، پنڈاں تھاواں دے مسئلے مسائل، ایہناں توں ایہہ کنٹینٹ شروع کیتا سی۔ تے مینوں یاد ہے کہ اوہ جیہڑے اپنے اوہ اک بھا جی نیں جیہڑے سکھاں نوں دعوت دیندے نیں، انڈیا چوں جیہڑے لوکاں نوں سددے نیں، انڈین پنجاب چوں، چڑھدے پنجاب دے نال اوہناں نے اک سانجھ پائی ہوئی ہے۔ اوہ بھائی جدوں تہاڈے کول ڈیرے تے آئے سی تے تسی اوتھے اوہ گل کیتی سی کہ جی جیہڑا میرا کنٹینٹ ہے، ایہہ کنٹینٹ کدی وی نہیں مک سکدا، کہ نہ ساڈے پنڈاں دے زمینداراں دے مسئلے مکنے نیں۔ تے تسی اوہ اپنے کنٹینٹ نوں چھڈ کے نا، تے تسی ایہہ مراسپنے والے پاسے چلے گئے جے۔ سوری، میں معذرت، کہ ایہہ جیہڑا لطیفیاں والا کم ہے نا، ایہہ نہیں ٹھیک۔ ایہنوں بھائی جیہڑا لطیفیاں والا سیگمنٹ ہے، رکھو ضرور وچ، ہاسا کھیڈا ہونا چاہیدا، لیکن اینا نہیں کہ اوہ تہاڈی شخصیت دا ہی واجا وجا دیوے۔ تے باقی تسی سارے ماشاءاللہ ساڈے توں بہتر ہو۔ اسیں تاں بہت بعد دے وچ اس سیگمنٹ نوں دیکھیا تے اندر دے جراثیم جاگے کہ کدی ایف ایم 101 تے، ایف ایم 99 تے، ایف ایم 103 تے پروگرام کریدے سی، اردو دے وچ وی، پنجابی دے وچ وی۔ تے بس اوہ فارغ ٹائم دیاں کھیڈاں ہوندیاں سی۔ اجے وی کدی کدی چلے جائیدا، اجے وی کدی کدی کری دینے پروگرام۔ تے اوہ شوق ہوندا ہے لوکاں تک اپنی آواز پہنچان دا، لوکاں تک اپنی گل پہنچان دا۔ تے اوہ سانوں ذرا لیٹ ایہہ شوق جیہڑا ہے، یاد آیا کہ اسی وی اپنے اس شوق نوں دوبارہ جیہڑا جگائیے تے ساریاں نال گل کیتی جاوے، ساریاں نوں جیہڑا ہے اک دعوت دتی جاوے کہ کم دیاں گلاں جیہڑیاں ساڈیاں زندگیاں چوں نکلدیاں جا رہیاں نیں، وڈیاں دے اکھان، سیانیاں گلاں، کہاوتاں تے جیہڑیاں ایسیاں چیزاں جیہڑیاں تعلیم و تربیت دے نال ریلیٹڈ نیں۔ تعلیم تاں ہر ادارہ دے رہیا ہے، لیکن تربیت جیہڑی ہے نا، اوہ ساڈے نسل دے وچوں، ساڈے کلچر دے وچوں مکدی جا رہی ہے۔ پنجابی بولنا تے اج کل جیہڑا نا جی، اوہ سمجھدے نیں کہ بچے پینڈو لگن گے، کہ ماواں وی اوہ اردو، انگلش سکھا رہیاں نیں، لیکن کوشش کرو کہ بچیاں نوں پنجابی وی سکھاؤ۔ بہت زیادہ چھوٹے بچیاں نوں نہ سکھاؤ، جدوں تھوڑے بڑے ہو جان تے پنجابی دا ایکسنٹ تے پنجابی اوہناں نوں لازمی سکھاؤ، کیونکہ پنجابی اگر ایہناں بچیاں دی، جیہڑی ہن چھوٹی جنریشن ہے، اس پود دی، اس جنریشن دی زندگی چوں نکل گئی نا، تے وی یقین کرو کہ پنجابیو تسی فیر ترسو گے۔ تسی فیر مڑ مڑ کے ویکھنا ہے کہ یار ایہہ پنجابی بولن والے لوک کیوں گھٹ ہوندے جا رہے نیں۔ تسی ساڈے ایہہ سکھ بھراواں دی دیکھ لو کہ کینیڈا تے بلکہ کینیڈا تے یو کے تے باہر امریکہ دے وچ جنے ملکاں دے وچ وی ایہہ رہ رہے نیں، ایہہ اپنے بچیاں نوں پنجابی ضرور سکھاؤندے نیں تے گھر دے وچ سارے آپس پنجابی چ گل کردے نیں۔ تے اس لئی کوشش کرو کہ اپنے کلچر نوں نہ بھلاؤ۔ ایہہ کلچر ہے ساڈا۔ اردو وی ساڈی زبان ہے، انگلش وی جیہڑی ہے اوہ ساڈے لئی ضروری ہے، لیکن پنجابی وی ساڈی زبان ہے، پنجابی وی سکھو۔ السلام علیکم۔